والحمد لله رب العالمین۔ دوستو، بزرگو، معاذ مخلص موعد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایسا جہان تے انسان تیاری کرن واسطے ہی آیا ہے آخرت دی، تاکہ اس دی آخرت کو چاند ہی لگ جاوے، کیونکہ آخرت دی کامیابی دی مدار اللہ رب العزت اس دنیا دی زندگی دے اتے ہی رکھا ہے۔ تو اگر اے دنیا دی زندگی چنگی دی سمر گئی، اللہ اور اللہ دے رسول دے احکام دے مطابق زندگی بسر چکی تو سو تا آخرت ضرور ہی سور ویسی۔ جیرا منشا انسان دی زندگی دا اور جیرا مقصد اللہ رب العزت دا پیغمبراں کو اور کتاباں کو انساناں دی طرف بھیجن دا، او انسان اج بھلا بیٹھا ہے۔ مقصد تا انسان دی زندگی دا اللہ دی عبادت کرنا اور اللہ رب العزت کو راضی کرنا، اپنی زندگی کو اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق بسر کرنا۔ آج او انسان حقیقتاً اپنے دل دے وچوں او مقصد کو نسیان کر چکا ہے، بھلا چکا ہے، اور جیرے مقصد واسطے اللہ رب العزت نبی کریم صلی اللہ علیہ وسلم کو بھیجے ہے اور وقت نال کتاب قرآن مقدس بھی دیتی ہے، اس دا مقصد تے منشا نتیجہ ایو ہی ہا، تاکہ انسان کو بھلا ہویا وعدہ یاد نبھایا وجے کہ تو غفلت دی زندگی نہیں گزارنی، تو تیاری کرنی ہے آخرت دی زندگی واسطے۔ او یج کریم صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے پیغمبر آدھے رہ گئے، جتنے بھی نبی آدھے رہ گئے، آپ صلی اللہ علیہ وسلم دی خوشخبری بھی دے رہ گئے، اور نال پیغمبر دے اصحاب دنیا ہیری پھیری کرے سی، موک ہی باسی ختم ہوئے سی، ہون دنیا واتوں کھڑ گئی ہے، ہون آخری رکاوٹ بن گئی ہے۔ ہون اس بعد اگر کوئی دنیا آلا اپنی خواہش پرستی یا من پسندی یا دل دی من مانی آپ ہی کوئی مرضی نال اپنی منشا پیش کرے سی، تو سمجھے ہڑ قیامت دی نشانی بنوے سی، اس واسطے اور دنیا واسطے بھی حکایت بنوے سی ہے۔ حساب ہو انہاں دے حساب دا وقت قریب ہے، لیکن دنیا اجڑ بھی غفلت دے اندر پہ وسدی ہے۔ دنیا اجڑی دنیا دی محبت اپنے دل وچ لائے کے تے دنیا دے وچ پئی گھسدی ہے پئی، وہم فی غفلت معرضون،
ایو جئی غفلت وچ پائے وڑ گئے مورزون اعراض کرن والے کوئی غفلت وچ انج نہیں تو توحید دی غفلت لگے پائیں تے غفلت پائے گئی ہے قیامت دی کوئی انج نہیں بھئی نمازاں پڑھ دے پائیں تے قیامت دی غفلت لگی گئی ہے کوئی انج نہیں بھی روزے رکھ دے پائیں تے قیامت یاد نہیں دے پیراندے کوئی انج نہیں تو زبان جو حقانیت بولیندے کھڑن تے قیامت یاد نہیں پیراندے کوئی انج نہیں بھی حقوق اللہ تے حقوق العباد دے خیال پر رکھ دین تے قیامت یاد نہیں پیاندے نہیں ہم فی غفلت مورزول انہاں دی غفلت ہے اعراض علی دنیا دے اندر اتنے منہمک ہو چکے دنیا جتنے گھس چکے نا دنیا دے مال و متاع انہاں دے دل اور ذہن اتنی جگہ پکڑ چکے ہندو انہاں کو قیامت دا دیہاڑا یاد نہیں پیاراندا حالانکہ جیرا منشا ہاں دنیا دی زندگی دیون دا او تا مطلب ایو ہاتھ تاکہ قیامت دی تیاری کر لو لیکن ایک طرح للناس سے حساب ہو لوگوں دے حساب دا وقت قریب آ گئے دیہاڑا قیامت دا سر تے کھڑے ہے جو دنیا دی مسجد دے اندر مست ودے ہے پائے ویکھو عابدہ اصولت اور دنیا دے اعتبار نالی قانون لوگ آگے دے بچے دے امتحان ہوئے میٹرک دا تے وہ سویرے پیپر دے بڑا ہوئے شامی ہٹ کے بیٹھا ہوئے پڑھے نہیں تو پیو ماں یادہ بیٹھا ہوئے امتحان تیرے سیر تے تو اتھے ٹیکا لگا رہا ہے اسا تیرے لکھاں بھار کے تھک تروٹ پایا ہے تیریاں فیساں بھار کے سارے کاڑ تروڑ سٹے ہیں تے بچڑا تو ہوڑا جائی تھا ٹیکا لگا پائے تے تو آرام تے موبائل پیا دے دے کچھ حیا کو ہاتھ بارے یا تیاری کر تھا تو کیوں شرمندہ کرے دائے فرمایا قیامت دا دیہاڑا آگئے قریب اتنا نیڑے آ چکے تو دنیا اجاں تک غفلت کھڑی ہے قیامت سیر تے پہنچ چکی ہے دھماکہ قیامت اللہ وجانا لہے تیئیو جیاں جدہ دھماکہ وج گیا ودی تھے بنگلے بھی نہ راسے نہ بنگلے آن کو بنائے میں اتنا کسی کو ہی نہیں بنایا ساریاں مخلوقات تو افضل مخلوق بائے انسان بنائیے بھئی بشر بنائے میں بھی اور اتنا بھی دسائے ایسا کہ میں اپنے اس مخلوق کو اپنی رحمت قدرت علیہ ہتھا نال پیدا کیتا ہے بھی اتنا بھی دسائے ایسا کہ پوری دھرتی میں جتنی بھی بنائیے دو مخلوقوں واسطے ایک انسان واسطے تے دوجا جن واسطے اتنا بھی نال دسایا اگر میں انسان کو مٹا چھوڑا یہ مخلوقاں ختم چکرا تو کوئی جانور میں زمین تے باقی بھی نہ راون دیوا کہ وہ دو جتنے بھی میں چیزاں بنایا انسان دی خدمت واسطے بنایا ہی میں پیا کہ نہ کو دودھ واسطے مقررہ کیتا ہے گوشت واسطے مقررہ کیتا ہے انسان دی سواری واسطے مقررہ کیتا ہے انسان دی حمایت واسطے مقررہ کیتا ہے نفیوں واسطے مقررہ کیتے ہوئے لیکن انسان تے جنہ کو میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے پیا جتنی بھی مخلوقوں پیدا کیتے ہوئے سب تو میں کو پیاری مخلوق انسان ہے پی تے اتنا بھی دسائے اللہ رب العزت 200 سال دے گناہ کر کے میرے دروازے تے آ جاوے معافی چمنگن توت بھی میں انہوں کو معاف کرنے نہ بھی میری رنجش بھی انہوں نال نہیں ہوندی میرا قلت شکوہ بھی انہوں نال نہیں ہوندا میں انہوں کو جڑویں دا بھی نہ دوتا ہے تا 90 سال تک دے گناہ کرے دا رہ گیا ہے بھی سچے دل نال معافی چمنگل میں معاف کرنے دا بھی تے میری رحمت شفقت الاسول صرف محمد پاک دی امت واسطے نہیں بلکہ جدن دا بھی میں انسان کو پیدا کیتا ہے بھی میرا سارا واسطے محبت پیار دے دروازے میں کھل رہ گئے پائے لیکن جدہ انہاں پیغمبران دی نافرمانی کی تھی نوح علیہ السلام دی بھی گل نہیں منی میری گل بھی نہیں منی تو میں وط اشرف المخلوقات دے کانزہ چونہ دے نہ بھی کٹھ مارے نہیں پائے میں وط انسانیت دے کانزہ چونہ بھی انہاں دے لکیرے دے دیتے پائے وط میں دنیا کو دسا دیتے ہوئے دنیا لے ایک بائے کو تو مل کے تو سو حاجیہ دے رائے وے سو ایک بائے کو مل کے تو سو خانہ دے رائے وے سو ایک بائے کو مل کے نواب سدے دے رائے وے سو ایک بائے کو مل کے تو سو شاہ سدے دے رائے وے سو لیکن میں پیادا جرا میری نہ فرمانی کرے سی میرے رسول دی نہ فرمانی کرے سی میں پیادا ہی ہو جاؤں لائکا کلانا
بولو ماشاءاللہ اے جانوراں دی لسٹ تو نکل گئی ہے ہن خنزیراں دی لسٹ بھی آ گئی ہے ہائے وے ایک ایڈا پیار تے محبت تے ایک جڑے اللہ تے اللہ دے رسول دے حکم تو ہٹے نا ایک اللہ نو پیغمبر کو بھیجا انساناں واسطے ہے لیکن جنہ منے وہ تک کشتی تے نال چڑھ گئے تے جنہ نہیں منیا انہاں کو اللہ پاون نہیں دیتا خنزیر تے خنزیرنی کو کشتی چ نو نال بنا چھوڑے گل سمجھا دیتی ہے تو بندے دے پوتر بن کے ناراض ہو تو میں تو کو دسیندا پیا میرے کالج خنزیر تے خنزیرنی وت بھی عزیز ہے تساں خنزیراں دی میں کو لوڑ کوئی نہیں بندے دے پوتر بن کے تساں گھر رہ گئے تساں میری بھی منی رکھی میرے محمد جوان دی بھی منی رکھی تو میں کو اپنے رب ہون دی قسم ہے باویں رنگ دے کالے بھی کیوں نہ ہو سو تواڈے تو ود کے میں کو اور پیارا کوئی نوح علیہ السلام دی کشتی وچ بیٹھے خنزیر یا نہیں بیٹھے کیا مطلب ہے بلا بندا سارے جانور تے کشتی جاندے ہی نہ جوڑے این چاندا کتے تے کتی کوئی بلوایا ہے خنزیر تے خنزیرنی کوئی اللہ بلایا ہے باندراں دا جوڑا بھی بلا دی تو سا لوگ اج مشہور ہے بھئی اے جڑے باندر اج کل دے ودن تھے او ان جڑے کہیں دوری بنی اسرائیلیاں دے شکلاں خراب ہو جائے لیکن گل یاد رکھو یہ مستقل اللہ دی مخلوق ہے جیری لوگ شکلہ انہاں دی مسخ ہوئی ہیں او 3 دی تک زندہ رہے ہیں بس ختم ہو گئے اللہ رب العزت کشتی دے اللہ را جوڑا جوڑا بلوایا ہے کتی تے کتا بھی بلا دیتے ہو خنزیر تے خنزیرنی بھی بلائی ہے سو اور باقی جانوراں دے جوڑے بھی بلائے نے سو مسئلہ دسا دیتے سو پیغمبر میرے نال میرے پیغمبر دے نال اوے کھڑسن جیرے پیغمبر دے منن والے اس دو جنہ میرے پیغمبر دی گل نہ منی بھویں نوح پیغمبر دا سکا پوتر بھی کیوں نہ ہویا کشتی تے اللہ تے نرکھانڈ سائے ہویا یہ کوئی تھوڑی گل ہے آج تو اسا ویکھدا ہے اسا دے تواڈے ساڈے معاملے کے اساڈے کول تو نانی دے رشتے بھی پیچھے نہیں چھوڑ دے کمبا تے قوم ہی ساڈے کول نہیں پہ چھوڑ دے ایتھے سکا پوتر نوح علیہ السلام دا کنال کھڑائی کشتی دے نالے پیو وقت دا نبی تے پیو وقت دا نبی جے کو آنکھا میں درانے بابا آدم ثانی نوح علیہ السلام کیونکہ اس ویلے عذاب ہے اس تو وہ نسل نام پر شروع ہوئی گا تھے پیو کشتی تے بیٹھا ہے نال تریجاں قوم والے بھی نال بیٹھے نہ من جدائے بھی نال جانوراں دے جوڑے بھی چڑے بیٹھے نا سکا پوترا کشتی دے نال کھڑے تے پیو دا پے یا بنیا ارکب مانا اوہ میرا پوترا ارکب مانا تو بھی ساڈے نال رل ونج تو ساڈے نال لیکن نوح پیغمبر دی تا چاہتی تو کلمہ پڑھ کے نال رل ونجے لیکن اتلا تو بے نیاز بولو آیا بھی حصہ نہ تا دستا سکدا نوح پیغمبر خیال رکھے پتر کو سد نہ دے وے ای چڑھنا کوئی نہیں لیکن سد بھی دینا ہے او میرا پترا ارکب مانا آج چاڑا ساڑے نال کشتی دے اگوا دے باغ کوئی نہ کوئی نہ میں پہاڑ دی چوٹی تے چڑھ ویسا تے آج بچ ویسا نوح علیہ السلام فرما دے لا نہیں او پترا نہیں اے پہاڑ دیاں چوٹیاں دے آج کام میں تھے بچاونا نہیں آج بچ سی او جے کو میرا رب بچے
مسئلہ سمجھائیو سا باویں پیغمبر دا سکا پوتر بھی کیوں نہ ہوئے تو اگر پیغمبر دے نقشے دے ہوتے کوئی نہ سی ان دی سیرت کوئی نہ منے سی ان دی صورت کوئی نہ منے سی تو میں دسدا پیاں پیغمبر دے نال کشتی تے کتا کتی تے سوار کرے سجا لیکن ایو جی مشرکہ شرک کرنا لیا کتیوں کو میں سوار ایک جگہ تے بیٹھا ہوئے کتی کتا ایک جگہ تے بندہ کھڑا ہوئے دساؤ تے بیا بندہ کے گدی جبار کا جگہ ہی ہوئے گدی دے ہوتے اپنی جوڑی کتیاں دی رکھی بیٹھا ہوئے تے ایک بندہ بیا ہی چنگا آوے ہوئے بھی امیر ترے ہوئے کہ وڈی شخصیت دا پوتو جگہ ہی گڈی چ سیٹ پئی ہوئے تے آکھے مارکا ای کو تے چڑھائی میں 2 کلومیٹر لہا سٹے ٹھوکر چاواں والی تے آکھے نہیں نہیں کتے چڑھا کے انسان لیکن ای کو نہ چڑھیندا تے سو بندے دیا کتے دی عزت زیادی ہے یا ای دی عزت زیادی ہے اب گل میری سمجھ آئی نیندر نہیں کرنی ذرا اجاگر تھی بڑھے وہ بندہ تے میرے کو جگہ ہی ہے ایسی دی گڈی بھی پراٹو لائی بیٹھا ہے کتے دی جوڑی نال چڑھا چھوڑو یہ چاہیے سال لیکن بندے کو میں چڑھے دا دسو وہ بندہ جرا پراڈو والا ہے اون دے ہاں عزت کتے دی جوڑی دی زیادتی ہے یا بندے دی زیادتی ہے بولو بولو ہاں کتے دی عزت زیادتی ہے اللہ رب العزت کتے تے کتی دی جوڑی چڑھائی نو پیغمبر نال لیکن نو دے پوتر کو نال چڑھن نس دیتا کیوں نس چڑھن دیتا نطفت نودا پھیا اندے وچ شک دی گنجائش بھی کوئی نہیں کیوں نہیں چڑھن دیتا ہئی تا اسی گھرانے دا جس گھرانے دا سردار پیغمبر آ پھیا آخر کیوں نس چڑھن دیتا ہئی تا اسی لڑی دے وچوں جری لڑی دا وڈکا خدا آپ کشتی دے تے چڑھا بیٹھا او دی وجہ کیری تو نہیں چڑھن دیتا او دی وجہ ہی ہے تو جرا نہیں پیا تے کو چڑھا نہیں پیا دی تاویندا پیا اے بندہ ایو جی اے پیا جرا اللہ دا وی نہ فرمانے اور رسول دا وی نہ فرمانے پیا اللہ رب العزت کشتی تے تے پی سکے پوتر کو پیو نال سوار نہیں ہون دیتا کتی تے کتے چڑھا دیتے کشتی کتی تے کتے کو نامی چڑھیندا تے ایویں چا بچیندا تا وت وی بچا سکدا پیا خنزیر تے خنزیرنی کو نہ چڑھیندا تے ایویں چا بچاویا تا وت وی تا بچا سکدا پیا آخر چڑھا کے دسانا چاہتا ہے تو اشرف المخلوقات لیکن اس ویلے تک مشہور اشرف المخلوقات سے جدا بندے دا پھل بن کے راسے تے بندے دا پھل تاں بن کے راسے جدا میں اللہ دا حکم بدار بن کے راسے تاں بندے دا پتر بن کے راسے جدا میرے پیغمبراں دا حیا کر کے راسے اساں تے قدس دے پائیں دو اساں ساڈی عزت بھی تے نہ کیتی ساڈے پیغمبراں دی عزت بھی نہ کیتی تے قدس دے پایا ہے کتی کتے دا مقام ساڈے ادے ہاں ود ویندا ہے لیکن تے خنزیر دی ساکو ضرورت کو تیری ضرورت نہیں اس گالوں بندے کو عمل ہو کرنے چاہیے جرے اللہ دے ہاں بندہ مقبول بڑھے اس گالوں فا سمجھا دیتی ہو سا گلاں تو ساریاں سے چھوڑوے دے رہے گئے ہیں لوگ سنوی گھن دینا گلاں تسلیم بھی کریں دن دو واقعی گل تے ایوے پہ ایوے اسا نال ہور بھی سنا دیتا ہے پیا ابراہیم خلیل اللہ دا واقعہ بھی سنا دیتے دا سنگھ مکہ علا کو سادہ ابراہیم جد الانبیاء ہے پیغمبران دا دادا پیا تے اون دا پیو آزارا پیا لیکن گل سن کے نو حضرت پیغمبر ابراہیم خلیل اللہ دے پیچھے اون دا پیو کوئی نہیں آیا پیو کو سدے نہیں کھڑے لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا او میرا با میرے کو عمر جی وڈا ہویو جو تو میرا پیو ہے میں تیرا پترا میرے ہوتے عزت کرنا تیری فرض بن دائے پیا لیکن میں کوئی دسا جیری پٹڑی تے تو چڑھا ودائے پیا
نہ سن دے نی نہ جان دے نی نہ نفع نقصان دے مالک نے لے متا بدو انہاں دی باتاں کریندا کیوں ہے انہاں دے اگوں سجدے کریندا کیوں ہے انہاں دے ناماں دے اوتے لوٹاں دودھ دیاں بھر کے ونڈیندا کیوں ہے انہاں دی قبراں تے ون کے انہاں دے اوتے ون کے چھاڑ پیندا کیوں ہے انہاں کو گلاب دے ارکاں نال تھویندا کیوں ہے انہاں دیاں بہ کے تکاف کریندا کیوں ہے کیونکہ ہر دور دا شرک کرن والا ایویں تکاف کریندا جویں مسلمان بندہ ماہ رمضان دے مہینے دے اندر دا دیہاڑے آخری دہاکے دے اللہ دے گھر دے اندر پاندا اے پیا نہ فضول بکواس کریندا اے پیا نہ اتنی نیندر کریندا اے پیا نہ اللہ دے گھر دے حداں کراس کریندا اے پیا کہے نال غلط گفتگو بھی نہیں کریندا زید نمانی دا بھی نہیں کریندا ذکر و اذکار کریندا راندے فضول گپاں بھی نہیں مریندا تے جتنی حتیم مسجد ہوندی ہے اس تو باہر کھیڑیاں تقسیم کریندے ہوندے ہیں اپنے معبوداں دے ناماں دیاں چیزاں کو تبرک سمجھ کے کھاندے ہوندے ہیں جویں مسلمان اللہ دے نام دی چیز کھاندا اے پیا وہ اپنے معبوداں دے نام دی ان چیزاں کھاندے ہوندے ہیں جویں مسلمان اللہ دے نام دے بکرے گھٹے دیندا اے پیا وہ بھی اپنے معبوداں دے نام دی بکرے چھترے دیندے ہوندے ہیں جویں مسلمان بندے اللہ دے نام دے اوتے دودھ دی لوٹ بنا کے غریباں مسکیناں تقسیم کر چھوڑے دے پیا انہاں دی بھی کوئی گاں سوپ ہویا تے انج کر کے دودھ دیاں لوٹاں بھر کے جویں 11ویں دا مشرک تقسیم کرے دے تقسیم کرے دے راندے ہوندے ہیں یہ ساری عادتاں انہاں دی ہیں پیا تے بابا ابراہیم کھڑا دے لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا او میرا با انہاں کو سدیندا کیوں ہے جڑے سن دے بھی نہیں جڑے جان دے بھی نہیں جڑے نفع نقصان دے ایک وال برابر بھی نفع نقصان دے مالک ہوئے آدھے پوترا گل تا تیری ٹھیک ہے بھائی لیکن کیا کریے ساڈے پیو ڈاڈے دا مشن جو ہی ہوا پیا ساڈے پیو ڈاڈے دا مذہب جو ہی ہوا پیا ساڈے پیو ڈاڈے دی ریتی یا کچھ نہیں چھوڑیا لیکن تے کو پایا دے مہاجر نہیں ملیا ساری زندگی واسطے میں کو چھوڑ دے پیا تے انہاں ہٹ کے ابراہیم کو پیو گھروں کٹ چھوڑا پیا مکہ دا بادشاہ نمرود تے انہاں نپ کے ہزار وارتے لیکن گل دنیا دے اوتے سرداری دو چیزاں دی ہو سی قرآن دی ہو سی تے محمد جوان دی ہو سی اللہ دے کال دا سردار وہ بندہ بن سی جڑا اللہ تے اللہ دے رسول دی منے سی تے جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی نہ منے سی وہ سردار نہ ہو سی نمرود تو ہی تلے وس مثال نال سنایا میرا پیغمبر وتوی کے کہتے لستم او ہو سن تک ہندے نا گلاں ہی سن دے نہ لیکن ہم یلعبون وتوی دنیا چ مست ہوئے اتنے کچھ سمجھن تے سنن دے باوجود چاہیے ہاں نہ تے کچھ اپنے وجود تے زور دے دا غور و فکر کرے دا عملی میدان دے وچ آوے دا لیکن اتنا کچھ سنن دے باوجود ایک کان چوں ٹپ دی دوجے چوں نکل ویندی اے انہاں حالت کیتی ہے تے میرا پیغمبر انہاں کو دسا دے وتا سجرا حشر انہاں دا کیتا ایو حشر انہاں دا کرے دسن کو لاہیتن قلوبہم سن دے بھی ہن لیکن دل وط بھی نہ دے غافل نہ کھیل تے تماشیاں چھپائے ہوئے نا جرے اللہ دے رسول دے گلہ سن دے آئے نہ بجھے لوڑی اتبے تے شیبے ہوڑی مشرقین مکہ شرک کرنا لے تے اللہ دے رسول ایک دیوار گل کی تھی قال ربی یعلم القول فی السماء والارض وهو السمیع العلیم دس دینا کو میرا رب
چاہے کوئی اسمان چے یا زمین چے جیری بھی گل کریں دے میرا رب کو جاندا ہے عربی دان دوائن سمجھ دے اینی جملے کو دو محمد پاک دی زبان چوکیو جیاں جملہ پیا نکلدا تا ایو جملہ پہ دو زمین اسمان دیا جو کچھ بھی راونا لین جیریاں بھی بولیاں کوئی بولنا لین انہاں دیا گلاں کو سمجھانا لا اللہ اے پیا سمجھ گئے ساڈے معبوداں دے پلے پھکا نہیں راواں دیندا پیا محمد پاک جدے اے گل پیا کریں دے تو دسدا پے اللہ تو سوا ہور کوئی گل جاندا وی کوئی نہیں جدے اے گل کریندا ہے سمجھیں دے پے تو اللہ تو سوا ہور غائب جاندا کوئی نہیں تے جداں کو فرمایا ہو السمیع العلیم جرے کلمہ جملہ بولائی نے عربی دان تا ہے نرا بالے جدان لد رسولہ کے دو سننا لو ہکوئے اور سننا کوئی نہیں ہر ایک دے حالات کو جاننا لو کلا ہک اللہ اور جاننا کوئی نہیں اس ویلے انہاں دے ہاں دے اتے ضرب لگیے تو ساڑے معبوداں دی نفی کرے دے آتے جرے معبود نے نہ سن دے نہ جان دے نہ نفی نقصان دے مالے کین پائے اس گالوں سارے کٹھے ہو گئے تے آکھا لگے ٹورا ہوئی دے بارے مشورہ کریے اللہ دے رسول دے بارے مشورہ کرن لگے تو ہن کی کریے کنا اے تے ایو جملہ ہکو بول قال ربی یعلم القول فی السماء والارض وهو السمیع العلیم اللہ جان دے میرا کوئی ضمیر اسمان جتھے بھی بات ہے ہر ایک کو جاندا ہے میرا رب ہی سندا ہے میرا رب ہی جاندا ہے او سمجھ دے ہیں جتھے حسر آوے اس تو علاوہ نہ کوئی سندا ہے نہ کوئی جاندا ہے اس تا ساڈے معبوداں دے پلے راوڑ کا شریک بھاج جاؤ اس دے بارے کچھ سوچیے کٹھے ہو گئے اللہ دے رسول محمد رسول اللہ غائب تا جاندا کوئی نہیں اللہ دسایا میرا پیغمبر تے کو دسو واسر النجوى الذين ظلموا اے ظالما جنہاں کو واز کیتا جنہاں دے سامنے واز کیتا تے او منکر بن گئے اے شرک کرن والے ظالما اے بے انصاف اے نا انصاف انہاں کیا کہ تیرے بارے عقل لگے حل ھذا الا بشر مثلکم اوے تا بشر مثل تواڈے ایک قوم ضمیر کے دے خطاب کافر ایک بائے تواڈے پن تواڈے مثال ہے جی میں تساں کھاندے ہوئے بھی اوے کھاندا ہے جی میں تساں پیندے ہوئے بھی ایویں پیندا ہے جی میں تساں کو نیندران دی کوئی نیندران دی جی میں تساں نانیاں ڈر کے آلے بھی نانیاں ڈر کے آلائے پیا کیا مطلب ہے گلاں کیوں پہ کریں دل اس گلوں تو مشرکین مکہ دا نظریہ پیا جیڑا رسول ہوے او بشر نہیں ہو سکدا تے جیڑا بشر ہوے او نبی نہیں بن سکدا عقل اللہ رب العزت کل دے آنیو تو اڈے الٹے نظام جرے آپ پڑھیں دے کہ بشر رسول نہیں ہو سکتا تے رسول بشر نہیں ہو سکتا کیا مطلب آدھے اندو اگر رسول آوے تو ایو جی آوے جرا نوری ہویا اللہ رب العزت دوجے مقام تے فرمایا کم لیو اگر میں رسول بجا بنا کے بھیجیں دا کہ نوری کو توت بھی توڑا اعتراض ہویا تو ساں عربی ہو تے اون دی زبان ہو رویا تو ساں کیا ساکو تہیں دی گل دی سمجھ بھی نہیں آندی پئی یہ کو ساڑی گل دی سمجھ نہیں پئی آندی تو اگر وسا رسول نوری کو شکل دے وہاں بشری آلی توت بھی رولا ہی ہویا رسول جتنے بھی ساڑے آئین سارے بشری آئین پائے سارے بشر رسول آئین پائے کیونکہ بشر کو بشری سمجھا سکتے بشر کو نوری نہیں سمجھا سکتا کیونکہ جیرے تقاضے بشری زندگی دے او نوری دے نہیں نوری تو کھاون
تو بھی پا کے پیون تو بھی پا کے پاون تو بھی پا کے جمن جائیاں تو بھی پا کے لیکن بشری انسان تک کھاتے بغیر رہ نہیں سکتا پیتے بغیر رہ نہیں سکتا یہ تو جمنا بھی ہے ماں دے پیٹ جے تک نہ سی اس وقت تک ان دا بوٹا بھی نہیں لگتا یہ تو ود سی بھی صحیح نان کو بھی ہو سی ڈڈ کو بھی رشتے ٹر سل نسبہ بھی ٹر سل ہر لحاظ نال رشتے ٹرنے پائے اس گلو خبردار میرا رسول بشر ہے میرا رسول نور نہیں تو معلوم ہویا ہر دور دے اندر مشرکین ایو اعتراض کیتے کہ پیغمبر جیرا بھی آسی نور آ سکتے بشر نہیں آ سکتا اللہ فرماندے نوری تا تابعہ تو تساں کو نوری ہوو آپ تو صحیح بشری تے تساں دے رسول ساڈو نوری آوے اب تھوڑی لڑائی لگیا اور تو پوچھی نہ بنیا اور تو آپ کو سمجھے سی تب بشری آ کے سمجھے سی ریاضہ ایک گلہ تو سکھڑیا دے ایک نقص پہ کر دے اللہ دے رسول محمد رسول اللہ کیوں کہ دعویٰ کی تاند لوگوں میں اللہ دے رسول ہاں بھی آخری رسول میری مثالی میں جی میں کوئی سونی کوٹھی بنائے سونے دیا اٹھا لاوے دیکھنا لے آوے نا ویدے راوے نا آخر سبحان اللہ بڑی سونی یار کوٹھی بڑی سبحان اللہ بڑا سونا گھر بنائے پھر دے تاندو ایک پاس ہوئیں جی تو ایک جگہ اٹھ دے رہی ہوئی ہے آدھنے ہے تا سونی لیکن ایا کمی پہ او کمیاں کہ میں پوری کر دیتی ہے نبوت کوٹھا مکمل ہو گئے نے میں آخری نبی آلہ نبی آبادی میرے بعد ہو کوئی اور نبی کوئی نہیں آوڑا اس گلو میں آخری رسول آ گیا تے میرے پیچھے منسو میری گل منسو تے جیرا طریقہ میں سے سانگر ہوئے چل سو تا اللہ دی رحمت تلے تلے وسدے رائے وے سو تو اگر میری مخالفت کرے سو اللہ دا حکم نہ منے سو تو وہ حشر اس نے جیرا نوح پیغمبر دی قوم دا حشر ہویا وہ حشر اسی تو دے نال جیرا ابراہیم علیہ السلام دے نہ مننا لانا ہویا پہلا اعتراض پایا دن اوہ برادری آلے ہو بیٹھے بھی کمرے چل علیہ دا اور مشورے بھی کرے دے بیٹھے آئے سرگوشی کرنا چپ چھپ کے ایجی جگہ تے کرنا جی تھا کوئی اور آج دا سکے ہولے ہولے ایک بائے دے کاننے جو پھسل لائی بیٹھے تے اوہلے بھی کریں دے ہو دے آئل جدا اللہ دا رسول واز کریں دا کھڑا ہویا اے ہولے ہولے آپا سی گلہ شروع کر دیں دے ہو دے آئل تاکہ اے دیکھے سادو آدھے ویکھو گل کر دے یہ رسول کوئی دے دے بس یہ رسول ہو گیا تو ماتے بشر نہ ہو گیا پہلی گل دوجی گل کر لگے افتاتون السحر وانتم تبصرون اوہ تو آدھی مت ماری گئی تو سجادو کو آندے ہوئے اوہ تو سانکھی نال ویدے بھی کھڑے ہوئے دو پشارے اتھائیں مکے جو پیدا ہوئے اندے دادے دا نام فلائے اندے نانے دا نام فلائے اسا سارا کمبا جان دے ہیں تے بات بھی نبی تو صحیح کمبن دے ہو تو ادا عقل خراب ہو گئے اے تائیوے ایک جادو کو فراڈ کو تو سا دیکھو صحیح اکھا نال دے بات بھی تو سا کو حقیقت جانی کھڑے ہو اے تا سارا جادو ہے کیوں کہ اللہ دا پیغمبر جدہ موجزہ سامنے ظاہر کریا مخلوق دے تو وعدے ہیں اسا رسول نہیں منے دے جرہ اے ظاہر پیا کریں دے اے جادو اے موجزہ کوئی دے جب فرعون موسیٰ علیہ السلام کو آکا سوٹا سٹی ہوتا تھا پہلے تا آگ کھڑا تو تیرے نبی ہو مردی دلیل کہہ دی موسیٰ علیہ السلام جرہ ڈنڈا چاہی کھڑا ہوگا ایسی میں ڈنڈے سٹا اس ڈنڈا دو ڈنڈے دا ڈنڈا تا نریا ہو تو ساپ بڑھ گیا اکے اور کوئی تیری نبوت دی دلیل اکے ہاں ایک اور بھی ایوے کار کے بغل جو مارے نبو صلی اللہ علیہ وسلم ہاتھ ایوے کٹے ہو سیا ایوے چمک دا اتنا چمک دا دو اندو ویکھا ہی نہیں بائی سکتا اے آکھے میری نبوت جنو دلیل ہے فیرون دے ہتھے ہور تو کچھ دا گایا تے آکھا لگا ہاں تو جادو گارے بہو بڑا
ایو جائندہ انصاف لوگوں دے سامنے جدائی پیغمبر موجزہ دکھایا ہے انہیں فوراں فاٹا کے جادو ہے آکھا لگے ویکھو تو سب موجزے ہی دے دیا اندے تائے دے موجزے اندو گوہاں دے اتوی دا واس چڑھوے دائے پیو چند کوئی دوئی چے اشارے چکرے تا ٹکڑے بنوے دائے یہ تا بہوں وڈا جادوگرے پیا کڑوے کھوئی مٹھے کار سٹیندا ہے سکڑی تھوک سٹ کے آئیے دے اے بابا وہ وڈا جادوگر ہے نبی پاک کو کھڑے آدل انگلیاں دے وچو پانی چشمے جاری ہوئے دینا ایڈا وڈا جادوگر ہے افتعتون السحر وانتم تبصرون اکھاں نال ویدے بھی کھڑے وے وقت بھی تساں اگر این دی گل منو کے واقعی نبی واقعی سچا دے لا الہ الا اللہ اللہ تو سوا ہو الہ کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں غیب دان کوئی نہیں نفع نقصان دا مالے کوئی نہیں تے جنہاں کو تساں کھڑے سدیں دے ما یملکون من کتمیر وہ تو ایک دھاگے دے بھی مالک کوئی نہیں ایک ذرے دے مالک بھی کوئی نہیں ایک خاص دے مالک بھی کوئی نہیں انہوں کو تو سجڑا ہی میں جی میں پانی کو سج مارنا ہے تے پانی کو سجڑنا لا عمرہ کر کے آئے آ پانی آ پانی آ پانی میں بڑے بڑی دنیا دے سامنے میرا اعتماد بھی ذرا کچھ اعتماد میرے کو پکا چ رکھا پانی سارے واسطے دیندہ راوے وسیلے دیندہ راوے لیکن کدی پانی دے موت کوئی نہ سی ویسی حرام دی موت مرسی لیکن پانی کدی دے موت نہ سی ایویں کملیا زندے خدا کو چھوڑ کے مویاں دی قبراں تے ون کے مویاں کو سدانا لیا درباراں دے ون کے درباراں تے سدانا لیا بہو حق دے نعرے مارنا لیا علی دے نعرے وجاونا لیا بابے کبیر دے سراندو باونا لیا او خیر اللہ دے ون کے نو رات تے تکاف نو دی قبراں تے باونا لیا تو آکھے تو میری مشکلاں حل کرے سن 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 جان سنا جی میں پانی نہیں سندا ایویں بھی نہیں سندا تو اگر تھئی بیٹھی بیٹھی تے کو موت آ گئی کھڑے کھڑے تے کو موت آ گئی غیر اللہ کو سڑے دے اللہ دی قسم کافر ہو کہ جہنم وچ وڑ ویسے کدی ہدایت کو نصیب کوئی نہ ہوسی اس گنو زد کو چھوڑ دیو بھاج جاؤ قیامت قریب سر تے آ گئی ہے تے تیاری کر کے نو اپنے اللہ کو منا کے دو لا دی لاج رکھ کے نو جی میں پڑھے نے لا الہ الا اللہ پہلے نفی کرو تو اللہ تو سوا الہ کوئی نہیں اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں اللہ تو سوا حاجت روا کوئی نہیں اللہ تو سوا غیب دان کوئی نہیں اللہ تو سوا نفع نقصان دا مالک کوئی نہیں اللہ تو سوا بگڑیاں بناون والا کوئی نہیں اللہ تو سوا پتر دے والا کوئی نہیں اللہ تو سوا کوئی نہیں اولاد چینج کرن والا اللہ تو سوا کوئی قسم دا کھریاں کرن والا کوئی نہیں اللہ تو سوا ہو رسوا بناون والا کوئی نہیں پہلے من کینو الا اللہ کو تے واتا بجاؤ الہ الا اللہ پہلے لالی تھے پتوں تو کو لالا مننا پوسی تے تا الا اللہ تو ٹپسو تو لالا پتوں نہ منا تے الا اللہ تو بھجدے رہ گئے تو یاد رکھو ودکائیں کھاتے دے کوئی ناراض ہو اس گلوں دعوتاں دے رہ گئے محمد رسول اللہ تے اگوں مخالفین دے رہ گئے دیکھو تو کو کیوں جی گلاں سنے دے تے تو ساتھ کے وت بھی آکھو تو نبی تواڈے تے جادو تے نہیں ہو گیا وت بھی تو صحیح گلاں منے دے اللہ دے رسول کے گل سنو ربی یعلم السماء یا ربی یعلم القول فی السماء والارض وهو السمیع العلیم
میرا رب تو ہوئے زمین اسمان دے اندر جو کچھ بھی ہے کوئی گل کرنا لے اللہ انہاں دی گلاں کوئی جاندا ہے پیا او ہر ایک دی سندا ہے پیا چاہے کوئی کنویں وچ سڈے تاں وی سندا ہے کوئی مچھی دے پیٹ وچ سڈے تاں وی سندا ہے کوئی دریاواں دی تہاں وچ سڈے تاں وی سندا ہے اوے ماں دے پیٹ جی سڈن والے سجدے رہ جاویں ماں کو بھی پتہ کوئی نہیں پیو کو بھی پتہ کوئی نہیں او آپ سندا بھی ہے کوئی ماں دے پیٹ وچ روندا رہے تو آپ جاندا ہے نہ ماں کو پتہ ہے نہ پیو کو پتہ ہے پیا او تے ایو جی ذات ہو سمیع العلیم جو بلائیو جی معرفہ بیان کیتا ہے پیا کہ کلمے کو بند چا کیتا ہے حسر دے اندر کے سمجھانا لے سمجھ گئے دو سنانا لو ایک کے اور سنانا لو کوئی نہیں اتے علیم ہر ایک دی حالت کو جاننا لو ایک کے اور جانا ہے اگر کوئی کہیں دی حالت کو جاندہ ہوندہ تو یوسف روندے دی حالت کو پیو ضرور جاندہ کوئی چپیہ رودا رہے پھراوا کمیز ہوئی اتار دی دیا آخر روننا تا ہے ہائے حالات آتے رہے گئے کوئے چوبلے کٹ کے منڈیا بھی چیدے رہے حالتاں بدل دیا رہے لیکن اللہ تو سوا ہو کہہ کو پتہ کوئی نہیں اس گالو ہو العلیم ایک کوئی جانا لے اور جانا لے کوئی لے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ سنو تو ہی لے ویکھ نہ دیالتا جنہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کو منے اللہ دی گل بھی منی نے رسول دی گل بھی منی نے صرف منن تک نہیں جان تے تھڑ دیاں بازیاں بھی لائے نے خاندان بھی کبھو اپنے قربان کیتے نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دے ایو جائیں وقت بھی آئے نو جیرے بھوک دی وجہ تو ٹرن دی طاقت کوئی نہیں میں رستے دے ہوتے پی آمی بھوک اتنی میں کوئی شدت لگی ہوئی ہے کہ میرے اندر طاقت کوئی نہیں میں رستے دے ہوتے ڈٹھا پی آمی جتو عوام آدھی گئی دی ہے تے کئی ایو جائی آئے جنہ میری گچی دے ہوتے اللہ توی رکھیے عرب اللہ دا طریقہ آکے جے رب پیا تو او دی گچی دے ہوتے تھوڑی دیر لات رکھ دے ہے او دے لالو کو افاقہ ہوئے دا میری گچی دے ہوتے لات رکھنا لا رکھیے انہوں سمجھے ہے تو ابو ہریرہ کو مرگی دا مرض لگا پائے مرگی دا مرض کوئی نہیں بھوکھائی جی وجہ تو میں حال نامی سکدا بولن دی جرت بھی کوئی نہیں تے ایو جئی وقت بھی آئے جرا ابو ہریرہ کدی کدی پیٹ نال پتھر بھی میں چپچے دا تا بندہ میں تو میری وجود سدھا راوے شکایت قطع نہ ہوئے تو کوئی آنکھیں تو بھوک دیا جے حالت میں بڑی ایک دیہانا ایہو جی آئے تو ڈٹھا پیامی بھوک دی وجہ تو تے سمجھانا لے پہ سمجھے آئے تو مرگ آ جاؤ اتھے مرد ہو گئی اس مرگی آلی حالانکہ گالی ہو جائی کوئی نہ قدمہ رکھانا لیا میری گردن دے ہوتے قدم بھی رکھے ہے لیکن انہوں کو کیا پتا تو ابو ہریرہ کو کی ہویا پیے کچھ بھی فیدہ نہ ہویا تاند اللہ رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آمین ایوی میں کوئی دن تبسمہ تھوڑے مسترامہ لگوے دن وے کے مسترام دن تھوڑے جئی تعجباً مسکرا دے پائیں دو ہائے ایو جئی حال تویارہ نالج بڑھ گیا مسکرائے نا ہوٹھاں دے ہوتے ہوئے سکڑی مسکراٹے میں کو دن یا اباہر یا اباہر اے اباہر تو ابو ہریرہ ہے میں کہ جیا میں ابو ہریرہ جیوے آئین تے ٹورن میں بھی چپ کر کے ہولے ہولے پچھو ٹور گیا میں بھی ٹور گیا
تو جدہ گھر پہنچ گئے پر میں بھی چپ کر کے آدھا پیا تو میرا مطلب تہا پیا میں جلے ٹور کے آیا اللہ کے رسول گھر وڑن تے میں کو بھی آکھے آپ ہریرہ تو بھی آ جا جلے میں آیا تے پوچھے دے اللہ کے رسول گھر ہو تو کئی چیز بھی کھاون دی ہے یا کوئی نہ میں پوچھ دے تے ایک آدھا سڑا لے دس دین گھر آلے تو جی ہاں ایک دودھ دا پیالہ آیا ہے اللہ کے رسول بات پوچھ دے تو دودھ دا پیالہ کتھو آیا ہے کون دے گیا ہے پیا مت دسے انہاں تو فلاں دے گئے تہاڈی خدمت دے وچ ہدیہ آیا ہے پیا اللہ کے رسول فرمایا چلو ٹھیک ہے یہ گل کرے لن تے میں کو آدن یا ابا ہرا او ابو ہریرہ من اصحاب صفالہ کو صدقے وانیا صاحب صفالہ کو صدا میں ٹور پیا صاحب صفالہ دو دل وچ میں کو خیال ہے بھوکا تے میں ودامی اتنی حالت میری آئی میں کو دو پلایا ونیا تا طاقت میرے اندر آویا لیکن اتھے کون نہ کر سکتا بھاج گیا میں اصحاب صفالہ کو یہ اصحاب صفالہ وہ ہیں جنہیں شدے غریب مسکین اتھائی راندے ہیں تے نبی پاک کو سبو گھندے ہیں پہنچ گیا میں کہ سنگیو بھاج جاؤ اللہ دے رسول تو کو سریدہ بھی ہے دو اللہ دے رسول بھی آکھا بانی کیوں نہ کو میداغ دو تو کو سریدہ پائے لی میرے بارے آکھے ہونا کو وانی کہ میں سجے ہے تے اللہ دے رسول محمد رسول اللہ دا طریقہ پیا آکے اگر کوئی صدقہ دے وے آتا محمد پاک نین کھانے ہو دے سارے صحابہ کو دے ہو دے آئے پوچھ دے ہو دے آئے دو کیری چیز صدقہ یا ہدیہ ہے اگر صدقہ ہو گیا تو محمد پاک ایک رتی برابر نین لے دے ہوں دے سارے اپنے صحابہ کو آدھے ان کلو کھاؤ تو سا آپ نین کھا دے ہوں دے تو اگر ہو گیا ہدیہ تو محمد رسول اللہ و تھوڑا جی لائے کہ آپ بھی کھا دے ہیں تو صحابہ کو بھی لائے دے ہوں دے آئے جتنا آپ بھی ہوں دے شریک بڑھوے دے ہوں دے آئے ہو گیا صدقہ تا آپ شرکت نین کریں دے تو ہوئے نا ہدیہ تا و تھوڑا جی لائے لے دے آئے تھے باقی سارے صحابہ اکرام کو دے دے ہوں دے آئے میں سدے بھاجاؤ یارو بھاجاؤ محمد رسول اللہ سریدہ پائے جتنے اصحاب صفال ہیں وہ تو سارے لگے ہیں وہ تو سارے ٹور لکھنا لکھے اس ٹائم 70 دی تعداد اصحاب صفال دے موقع مال دے مطابق 400 بندہ صحابی بھی رہا ہا اتنے صفا دے وچ نبی پاک کو سبق دیتا 70 بندہ ابو ہریرہ اگو تے وہ سارے پیچھو پیال آ گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم انہوں کو گھر سروایا ہے پہنچائے پورے لائن بن گئی پئی اللہ دے رسول میں کو پیالہ کو تعداد ہوئی کھڑی تے 70 بھی وہ کھڑے ایک دہاڑے دے بھوکے نہیں کئی کئی جنگاں دے بھوکے کھڑے پائے بہرحال میں دیتے ہے اللہ دے رسول دے حکم دے نال پیالہ میں دیتے ہے جے کوئی پکڑے نامی او پیندا تے نال میدان میں سنگیاں دا بھی خیال رکھنا ہے پیالہ ایک دودھ دا پیا ہم فتح الباری رحم و فتح الباری اللہ صاحب مصنف سارا لکھتا ہے جیرے کریندا گیا میں ایویں کریندا تے وات راج گھندا تے وات پیالہ میں کچھ دیندا پیا میں گھن کے تے وات نال والے کچھ دیندا می او وات منہ تے جا رکھدا پیا راج گھندا میں ویدا تہامی پیالے کو جیرے راج گھندا وات میں کو واپس چ دیندا پیا او دے کولو لائے کے تے وات میں اگلے کو چ دیندا می وات او جڑے منہ تے رکھدا پیا او بھی اپنا پیٹ بھر گھندا تے وات میں لے لیندا میں کو اے دو پیالہ تا پتہ نہیں اللہ جان دے کے بندا کیا پتہ ابو ہریرہ رضی اللہ عنہ کو تو اللہ پاک کتنی برکتیں پیالے دے اندر لا دیونی آئیں پیا ایو پیالہ کریں دے میں ساریاں کو پلا چھوڑا ہے آخر تے نبی پاک تک میں پہنچ گیا جیرے نبی پاک تک پہنچ گیا ایویں پیالہ میں کی بقی تو آنا و انتا کالا صدقتا یا رسول اللہ اللہ دے رسول فرمایا ابا ہریرہ بقی تو آنا و انتا میں تے تو رہ گئے کیا مطلب ساریاں پی گھدے ہمیشہ ہی یا گالا دے رہے شراب پی میں پیتے جرے میں پی گیا رج گیا اللہ دے رسول کہ ہاں ابا ہریرہ رب پی کول تو مایا کھلا
والذی باسک بالحق ما اجد له مسلکا میں کو اس رب دی قسم جائے تے کو حق بنا کے بھیجے ہن میرے اندر گنجائیں تو کو حق دے کے بھیجائے پیا میں ہن نہیں پیندا جے کو ساڈی زبان یہ تے ہن تا میں گچی تک ہو گیا ہن پیمن دی گنجائش باقی رہی کوئی نہیں جڑے میں گل آکھی پئی ما اجد لہو مسئلہ کا میں ہن نہ پیندا تو میرے اندر طاقت ہوے تو کوئی گھٹ ہو پہلے اللہ دے رسول تعریف کی تھی اللہ رب العزت دی شکر مالک سیا کتنی تے ساڈی عزت رکھے تو ایک پیالہ 70 یار وہ بھی پیتی کھڑے 71واں بھی نال پیتی کھڑے تے میں آپ بھی پیندا پیا الحمدللہ اللہ دی تعریف کی تھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت ہٹ کے اللہ دے رسول بسم اللہ پڑھ کے تے جڑا بچہ ہویا وہ محمد پاک آپ ہی سارے دیکھ یار جنہ محمد پاک دے پیچھے لگ گئے گھن پے جنہ محمد رسول اللہ دی سیرت کو بھی منے آئے تے صورت کو بھی منے آئے جنہ اللہ دا حکم بھی منے آئے تے محمد پاک دا طریقہ بھی منے آئے پیا ہر ایک دی حالات اللہ ضرور جان دے پیا پتہ اللہ رب العزت انج کر کے پلا بھی چھڑیندا ہے کھوا بھی چھڑیندا ہے پیا او سمیع العلیم اللہ ہی سننا لے جاننا لے پیا جڑے مشرکین مکہ کھڑے آئے پائے آکھ لگے قرآن تا پرا گندے خیال پائے یہ تک ون دی گالے پہ بل کالو ازغاس آلام بل افترا بل هو شاعر فلیاتنا بآیت کما ارسل الاولون ہن جڑے سارے دین دے دشمن لکے بیٹھے آئے تے محمد پاک دے بارے مشورے پہ کرے دے آئے پہ کوئی تو مشورہ پہ کرے دے تو محمد شاعر ہے کنا مشورہ کیتے تو محمد مسحور ہے کایا کہ محمد مجنون ہے کایا کہ محمد دیوانہ ہے بیا وہ آکھن لگے جڑا قرآن پرا گندے خیالات ہیں پایا آکھن لگے نہیں نہیں یہ بڑامتی گلا نہیں بلکہ جھوٹ بولی ودے محمد پاک اللہ دوتے بعد اللہ پائے بولن لگیا کہ نہیں نہیں یار گل ہوا شاعر ہو یہ بندہ شاعر و شعری کرنا لا شاعر ہے پیا تے شاعر دا کام ہوندے یو جیاں فکر اگلے لوگاں دے سامنے مخاطباں دے بولنا کہ انہاں دے دل کو جیت گننا تے محمد پاک کو اللہ کلام ہی قرآن یو جیاں دتا تو جڑا سندا ویندا دل اپے چھکیٹ کے آندا ویندا مکر تیز دی طرح اے شاعر ہے پیا یو جیاں گلاں پہ کرے دینا واتا تے گلے پہ دو اگر واقعی محمد اللہ دا رسول ہے پیا تے ساڈے سامنے کوئی معجزہ لائے کہ کیوں نہیں آندے جویں صالح علیہ السلام اپنے نبوت دے اوتے معجزہ اٹھنی والا لائے کے آیا نا اے بھی کم از کم معجزہ لائے کے آوے نا جویں موسیٰ علیہ السلام اپنی نبوت دے اوتے سوٹا لائے کے آئے ہر پائے تے بیعت دے بزا لائے کے آئے ہر پائے اے محمد پاک بھی معجزہ لائے کے آوے نا اللہ رب العزت فرمائے اس تو وڈا معجزہ کہنا سید محمد پاک کو میں قرآن دیتا ہے جرہی ہو جے کتاب آئی دیتا کہیں کو میں دیتی کوئی نہیں یہ جے گلہ بھی کرے دے کھڑے آئے تے ایک روایت آن دیئے مجاہد رحم اللہ کرے دائے پیا جبرائیل امین آوے دے محمد پاکا اللہ رب العزت فرما دے جے رہے مطالبہ کرے دے کھڑے پائے انہاں دا سوال ہے کہ اگر تو اللہ دا رسول ہے پیا تا کوئی صفا جتنا ہے سارا سونے دا بن ہو ونجے تا من گل سو دعا کی اللہ دا نبی پیا اللہ رب العزت میں کو بھیجائے پیا تو اگر محمد پاکا کھنچا تو امت دے سوال دا جواب دے ونے تا بے شک جتنا بھی کوئی صفا ہے پیا سارا سا سونے دا بنا دینے آئے لیکن انہاں دے سا دے ونا اپنی امت نہ کو اے منگے معجزے پہ منگ دی دی امت تے اگر اساں بنا بھی دیو تے وتے نہ منیا تے وت عذاب تے ڈھل لگنی کوئی نہیں اس تباہ تے برباد کر چھوڑنا اے پیا اے ہن مرضی دی گل ہے تو سوال پورا کرنا ہے تے صفا کیڑی چیز ہے کوئی صفا سارا سونے دا سونا بنا دے سو تو اگر اعتراض چکی تو نے اتنے معجزے ویکھ کے بھی منہ منگا معجزہ ویکھ کے تے انکار چکی تے نا تے کھلے بوجے ہو جے مرے سود وت شکل نہ دے ویکھنا
لیا کوئی نہ آوڑے اللہ دے رسول محمد رسول اللہ فرما دے رہا ہے نہیں جبرائیل امین مان کے اللہ کو آسا کو مولت چنگی ہے سا کو مولت دیتی جاوے اسا موجزہ نہیں اسا نہیں بیکھنا چاندے منہ منگے اسا موجزے نہیں گرنا چاندے کہ وہ تو منہ منگے موجزہ نے پیچھو امت جیری بھی منگا ہے منہ منگا موجزہ اگر نہیں مننا تا اللہ تباہ تے برباد کر دیتا ہے پیا اس گلو سا کو مولت دیتی جاوے اسا منہ منگے موجزے نہیں منگ دے پائے یہ ساری گلہ کریں دے رہے گئے اللہ رب العزت جواب دیتا میرا پیامبر اے دوتے کو آدن تو بشارے تے اسا رسول نہیں منے دے انہا کو آگ تو اجے یہودیاں نال وڈیا یاریاں تے مولویاں دے وڈیا حصہ کریں دے وے پر مکہ اللہ دے دل جی یہودیاں مولویاں دی وڈی قدر ہے کوئی مسئلہ پیش آوے نہ تے فوراً یہودیاں دے مولویاں تو بھاج وجن حضرت جی اجے ایک گل پیش ہے کیویں ہے پے اللہ فرما میرا پیغمبر انہوں کو آپ یہ اپنا پاک پیرا کر گئے نے دو اگر یہ جاہل ہیں تو مولوی پڑھیا لکھا کو لگے وجہ مسئلہ پوچھ لا وجہ اسا جتنے بھی رسول بھیجے سارے بشار ہیں تے حیر بھی سارے مرد سارے بشار ہیں کوئی دوری نہیں سے بھیجا بدیاں دے تے دو جے نمبر دیتے حیر بھی سارے مرد ہیں عورت بھی کوئی نہیں انہاں کو آکھو اگر پاک پیرا کرنے نے تبے شک پوچھ لے میں نہ تجھے پہلے آئے وما ارسلنا الا رجالا نوحی الیہم جتنے بھی ایسا بھیجے نا سارے مرد پیغمبر ہیں سارا دو وہی کیتی پئی کیری کہ اللہ تو سوا ہو رلا کوئی نہیں ساریاں پیغمبروں کو اسیہ گل کرے دے رہے گئے انہو لا الہ الا انا فعبدونی ساریاں پیغمبران یہ اعلان کیتا ہے میں انہوں تو یہ وہی کہتی ہے لا الہ الا اللہ اللہ تو سوا الہ کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں غیب دان کوئی نہیں نفع نقصان دمانے کوئی نہیں انا فعبدونی اپنی امت اللہ کو بھی رسالو میری عبادت کرل سجدے بھی کرن تا میرے کرنا نظر و نیازہ دیون تا میرے نات دیویلا بکرے چھترے دیون تا میں کو دیول مال بھی دیون تا میرے نام دوتے دیول مال زبا بھی کرن تا میرے نام دوتے زبا کرے دے رہے جاوید ساریاں پیغمبران کو صحیح دعوت دیتے پہ تے دوجے نمبر دوتے اے آدھن دو انسان ہے اے بشر ایسا نہیں منے دے جتنے بھی رسول ہیں سارے کھامڑا لے آئے پائے ما جعلنا ہم جسدا لا یاکلون الطعام جتنے بھی رسول بھیجے سے سارے کھاون پیوانا لے آئے تے جیرے کھاون پیوانا لے ہوئے نو مشکل گشات حاجت روا نہیں مار سکتے سارے کھاندے پیندے آئے پائے تے جتنے بھی رسول سب بھیجے ہیں وہ ہمیشہ رمن واسطے نہیں آئے جتنے بھی آئے اپنی زندگی دے دیہاڑے پورے کر کے دنیا تو لگے گائے پائے او ما کانو خالدین ہمیشہ رمن واسطے نہیں آئے کیوں تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے مشرقین مکہ انتظار دے اندر آئے پائے کہ قدم محمد الرسول اللہ وفات پاوے سی تے ساری جان چھٹ رہے سی اللہ رب العزت دا بھی جواب دیتے سورۃ الانبیاء دے اندر ما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون جتنے بھی بشر پہلے گزر چکے ہیں پائے کوئی ہمیشہ رمن واسطے نہیں آئے او میرے محمد الرسول اللہ دی موت انتظار کرنا لے لوگوں دسو توڑے پیوڑا دے جیندے و دیر پائے توڑے پڑا دے جیندے و دیر پائے موت دی تمنا تا کروا جدہ تسا ہمیشہ زندہ رہوا میرے محمد وفات آوے تے توڑے تے وفات نہ آوے دشمن تو خوشی دشمن دی موت تا مناوے تو جدہ کیوں مرے تے میں مرنا کوئی نہیں جدہ کوئی موت
تو باقی بچہ کوئی نہیں. اگر میرے محمد رسول اللہ تے موت آوے سی تے کوئی بڑی گل نہیں. وڈے وڈے بھی ٹر گئے پھر بابا آدم بھی ساریاں دا پیو ٹر گیا ہے, ماں ساریاں دی اماں حوا بھی ٹر گئی ہے, نوح پیغمبر بھی ٹر گیا ہے, ابراہیم خلیل اللہ بھی ٹر گیا ہے, اسماعیل ذبیح اللہ بھی ٹر گیا ہے, اسحاق بھی ٹر گیا ہے, یعقوب بھی ٹر گیا ہے. اگر میرا محمد رسول اللہ دنیا تو لگا ویسے تو خوشی کری چیز دی بنے دے پہ ماں جعلنا لبشر من قبل کل خلدا افئم متا فہم الخالدون. اللہ رب العزت محمد پاک رہی تھے وفات دا دفاع نہیں کی تھی. اللہ رب العزت محمد پاک دی ہر میدان چ دفاع کی تھی. ظالمہ محمد پاک کو شاعر رکھے تو اللہ فرمایا شاعر نہیں وہ ظالمو شاعر تا ہوندے جے کو حرام حلال دا بھی پتہ نہیں ہوندا. شاعر تا وہ بھی ہوندے جڑے ہر وادی دی لکڑ چڑ دے ودے ہوندے پے. شاعر تا ہوندے جڑے گلاں منہ نال کچھ کرن دے کر کے نہیں وکھیلے. میرا محمد جوان تا ہوئے پیا جتھوں ٹردا جاوے میں اٹھے سڑکاں بڑے دے دراں دا رحمت دے رسے رکھ چھڑنا پیا. میرا محمد بلیندا باد جے پہلے کر کے وکھیندا اے پیا. جتھے محمد پاک کو شاعر آکھے اللہ دفاع کیتے تو محمد پاک شاعر نہیں ظالمہ مجنون آکھے اللہ رب العزت دفاع کیتے تو میرا محمد مجنون کوئی نہیں. ظالمہ شاعر آکھے اللہ رب العزت دفاع کیتے تو میرا محمد شاعر نہیں. اللہ رب العزت دفاع کیتے ظالمہ مسحور آکھے اللہ دفاع کیتے تو میرا محمد مسحور کوئی. ظالمہ قسموں قسم دے تانے لائے محمد پاک دے ہوتے لیکن اللہ رب العزت دفاع کیتا ہے. لیکن جس وقت ظالمہ یہ آکھے تو محمد پاک وفات پاوے سی اللہ رب العزت دفاع نہیں کیتا. اللہ فرمائے میں بھی آتا تو محمد پاک وفات پاوے سی. انکا میتون و انہم میتون. اے میرا محمد رسول اللہ اے ظالم خوشیاں پہ منے دل تو محمد پاک وفات پاوے سی دے سا اوے جشن منے سو اوے پیو ڈاڈے دے دین دے لوٹا سو اوے ریتا کرے سو اوے رسمہ کرے سو اوے مارتے عورتہ رل کے گانے گا سو اوے رل کے عیدہ منے سو اوے خوشیاں منے سو اوے ایسا سارے دور جلیت علی کم کرے سو. محمد پاک وفات پاوے سی پوتر تائندہ ہے کوئی نہ تو جیرا پیچھے رل کے دین دا پرچار کرے سی. اللہ رب العزت فرمایا میرا پیغمبر گھبراون دی لوڑ نہیں. یہ تے اس تانگ دے اندر کھڑے ہند محمد پاک وفات پاوے سی پیچھے دی نسل رہی کوئی میں پیادا میں تیرے دشمنہ دی نسل کوئی نہیں راون دے. انا اعطینا کل کوثر فصلی لربک ونار ان شانئک هو الابتر. میرا سونا نمازاں تو پڑھی رکھیا کر قربانیوں تو دتیا رکھیا کر. میں تیرے دشمن دے نک بھی وڈ سکے سا انہاں دے کنڈا میں پوچھ بھی وڈ سکے سا انہاں دا نام لاون والا کوئی نہ ہو سی تے تیرے نام تے جان قربان کرن والے ہو سی. اینا خوشتی وین دشمن کہ محمد وفات پاویس کوئی گل نہیں. محمد پاک وفات پاونی ہے کہ وہ دو تھے آیا تو ہر کوئی مرن واسطے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. ہر چیز فنا ہو ونجنی تے ختم ہو ونجنی پہ ایک باقی راسی تا اللہ دی ذات راسی اور کہیں بھی باقی نہیں راونا. تجھی گل میرا محمد میں تے کوئی رساواں اے جتنے بھی تیرے قریشی وطن نہ مننا لے اے جتنے بھی وڈے وڈے تیرے مخالے وطن تے جدہ تے کوے دے ونجن تیرے ہوتے مذاق کرے دیر پر وَإِذَا رَآكَ الَّذِينَ كَفَرُوا إِن يَتَّخِذُونَكَ إِلَّا هُزُوًا. ایدے گندے ہیر میرا پیغمبر تے کو دیکھ گندے نہ کافر تتے دے ہوتے مذاق کرے دیں ٹھٹھے کرے دیں ہس دے کرے دیں آؤ جی ہے یتیمات آج سردار بن گئے. دیکھو جی اے ہے جرا ساڑھے علامہ دے تذکر کرے دے تو کچھ نہیں کر سکتے
مکھی نہیں بڑھا سکتے، مکھی کا شکاس کے گھر وجے تو اڑا نہیں سکتے. ہائے اے جڑا تواڈے علاوہ دے تذکرے کرے دے عنکبوت دی طرح ہے، جویں عنکبوت دا جالا مکڑی کو نہیں بچا سکدا نا عنکبوت کو، ایویں انہاں دے معبود ہی نہیں بچا سکدے. اے مثالاں بیان کرے لے اے تے کو دیکھ کے مذاق کرے دے ھذا الذی یذکر الہاتکم، او ایو محمد او ایو بندہ ہے پیا جڑا تواڈے علاوہ دے تذکرے کرے دے تو جڑا دے ناواں تے بکرے چھترے دے ککھ وی نہیں کر سکدے، انہاں دے ہاتھ وچ کچھ ہی نہیں. اے انہاں دی حالت ہے. مذاق کریں دیر پر اور مذاق کریں دیر نال ہس دے کیا دن چھوڑو پیو ڈاڈے دیا رسموں کو ای تو نہیں ہے باجاؤ یہ گلا دے لے آؤ میرے کل کتاب اے کتاب گناؤ تے اساں کتاب دو ساتھ سگندہ تے اساں دے نہیں پیو ڈاڈے کو کے کری اے جرا دے اتیونی میری تو اطاعت کرو، پیو کو بھی چھوڑو، ڈاڈیاں کو بھی چھوڑو، نواباں کو بھی چھوڑو، شہنشاہاں کو بھی چھوڑو، سرداراں کو چھوڑو. اساں کیویں چھوڑ دے ہوں تو سات پشتی ساڈے سردار پیا لے، اساں کیویں چھوڑ دے ہوں تو سات پشتی ساڈے نواب پیا دے، اساں کیویں چھوڑ دے ہوں تو سات پشتی ساڈے بادشاہ جناب پیا دے پائے. اس گل وے سڈے دے اتیونی میری اطاعت کرو تساں، میرے پیچھے لگ جاؤ تساں. دو اساں دے پیچھے لگیے تا برادریاں بھی چھوڑنا پائے جا سر، ریتاں پیو ڈاڈے دیاں بھی چھوڑنا پائے جا سر، مسلک بھی پیو ڈاڈے دے چھوڑنے میں. ایو بندہ ہے جے ریلا چھڑویں دے تے اپنے پیچھو لیندا ہے، ایو بندہ ہے جے ساڈے کول ماپو چھڑویں دے تے اپنے پیچھو لیندا ہے، ایو بندہ ہے جڑا دے جنہاں کو پجے دے نفع نقصان دے مالک کوئی نہیں. یہ گلاں کر کے میرا پیغمبر یتخذونک الا ہوا اتنے اتنے ٹھٹھے تے مذاق کرے دیر پائے کہ اپنا نظام جماونا چاہتا ہے، اپنا قانون بنانا چاہتا ہے، اپنی مسلط بناونی چاہتا ہے. پی اس گل میرا پیغمبر تیرے اتنے مذاق کرے ہے پی تے میرا پیغمبر انہاں کو دسا دے جلدی کرن دی ضرورت انہاں کو کوئی نہیں. اے تیرا مذاق کرے سندا میں انہاں کو رحمن کوئی نہیں دے بڑا ایک وقت ہی دی آونے تو میں انہاں دے رگڑے کر چھوڑے. او مذاق کرے دیا نا اس گلو کرے دیا مذاق بھی دیکھو اے اپنا طریقہ جماونا چاہتا ہے، میرے پیچھے چلو. اس گلو کے کرے دے نبی پاک تے دیکھ کے ہس دے ہے تے نال اے بھی دیکھو اے بندہ ہے جڑا تواڈے علاوہ دا تذکرہ کرے دے تو ڈفے نقصان دے مالک ہی نہیں، سوڑ دے بھی نہیں، جاڑ دے بھی نہیں، وے دے بھی نہیں، لہذا اس گلو ہس دے ہے. ہائے تے اج تساں سک مذاق نہیں کرے دے بھائی. ہائے محمد پاک زندگی تے زندہ دنیا نال موجود ہوئے تے اگلے ہس پون تے مذاق پہ بڑے دے تو اسا محمد پاک دی سنت کو چھوڑ دو تو اسا وقت بھی دیدار ہے. آج ساڑھے واسطے کہہ رہی چیز داس بھی ہے محمد پاک دا وجود مبارک کھینال نہیں ویکھا تو محمد پاک دی سنت ہے نا. ایسا مسلمانہ تے کہ لازمی ہو محمد رسول اللہ دا طور طریقہ تے سنت جیرے پچھو اصحاب محمد رسول اللہ بکھایا ہی چال کے تو ایسا محمد پاک دی سنت کو چھوڑ دینے تے باتا سدے پاش ہو دیو جے دین منیے تو باتا سکے کروں برادری کو چھوڑ دو. اے پتہ نہیں خدا جان دے تیرا ساڑا ایمان راسی یا نہ راسی. محمد پاک دے ہوتے تا تنزیہ محمد پاک دے ہوتے استحسان حسنا کفر ہے. تے آج اسا خوشی ربی دے وچ ہٹ کے دین والی گل چھوڑ دے دیا تے اپنے کفریہ جڑے بکواسات تے خرافات ہوندے نے سا سنے دے ہے ڈھول دھماکے اے مینڈیا اے رات جشن مناونے خوشی ہے یہ مہندی گانا ہے باش ہوتے آج مہندی والی رات سارے کنجر کجری ساری رات بدماشی تھی دی خدا دسائے رحمت آسی خدا دی ذلت آسی یہ مذاق نہیں محمد دی سنت نہ. ایک بندہ اپنے پیو کو پیو بھی آتا ہے تو یہ میرا ابا ہے بات ہٹ کے تے پیو دی پگڑی کو اچھلے دا ہے پیو دی پگڑی کو پیرا نہ لتا مرے دا ہے
تے مت ہٹ کے دھکے دیندا تے آدھے اے بھی میرا پیو، پیو نال مذاق نہیں تے ہور کیا ہے، داہ دے وچ پائے کے آدھے اے بھی میرا ابا، تے مت ہٹ کے پیو گل نہیں کرے چاہتے آدھے اس تو بڑا چغل ہی کوئی نہیں جہان تو، اے پیو دی عزت کیتی ہے تے مذاق پیو دی حتا کیتی ہے۔ ایک بندہ منیدا ہے تو میں محمد پاک دا ماں کی امتی ہاں اور محمد رسول اللہ دا منن والا ہاں، میں عاشق رسول ہاں، لیکن جڑے واری علی محمد پاک دی سنت طریقے دے کو ہٹا چھوڑے دا ہے، الٹا ہٹ کے خرافاتی نال بکدا ہے، نال منہ تلفظ غلط بولیدا ہے، دسائیو جو امت برباد نہ ہو سی تے ہور کے ہونا ہے پیا، اے امت تباہ نہ تھیوے تے ہور کے ہو رہی ہے۔ ایا وجہ ہے اج دنیا ذلیل تے خوار تباہ تے برباد پئی ہوندی ہے کہ لوکاں محمد پاک دی سنت دا خیال نہیں رکھیا، اسلام دا دعویٰ کیتے دے، ایمان دا دعویٰ کیتے دے، سب کچھ کرن دے باوجود جیرے واری ہے محمد پاک دی سنت دے تے عمل کرن دی، اس ویلے قوم تے کنبے کو ترجیح دیتی دے، محمد پاک دی سنت کو چھوڑ دیتے دے۔ اور اللہ گواہ لکھ لو تسا جیرا بندہ اپنی برادری دے مقابلے محمد دی سنت کو ترجیح نہ دے سی، اپنے خان تے نواب دے مقابلے سنت کو ترجیح نہ دے سی، اللہ کو اکھی نال ذلیل کریندا ویکھے سی۔ وہ بندہ اس وقت تک دنیا تو نہ سی جے تک ذلیل نہ ہو سی۔ یہ وجہ ہے اج ذلت دی کہ اساں مسلمان لوگاں صرف اسلام دا دعویٰ کیتا ہے، اے بھی بندے ہیں باقی کیا بات آسی، اے بھی بندے ہیں اللہ ہی ہے، اے بھی بندے ہیں رسول بھی سڑا، اور بھی ایسا رسول دے امتی ہے، آخری رسول ہے، سب کچھ منڈر دے باوجود اسا موئے بھی اپنے دفنے دے ہیں، جنازے بھی پڑھ دے ہیں، سارے کریں دے ہیں۔ اللہ گواہ آج دی تک ساری پھپری جی کوئی فرق آیا ہے، جتنا کوئی بے نمازی ہوئے بے نمازی بڑا کھڑے، جیرا کوئی شرابی ہوئے شراب پیدا کھڑے، جیرا کوئی جھوٹ بولے دے ہوئے جھوٹ بولے دا کھڑا ہے پیا، جیرا کوئی بد زبان ہوئے بد زبانیاں کرے دا کھڑا ہے پیا، جیرا کوئی زنا خور ہوئے زنا خوریاں کرے دا کھڑا ہے پیا، جیرا کوئی جھوٹ تراش ہوئے جھوٹ بولے دا کھڑا ہے پیا، کوئی داڑھی کٹاوا ڈال تو ہوئے داڑھی کٹے دا کھڑے۔ دس ہوئی قیامت کیوں جو تیاری پئی ہو دی، ایک بندہ منے دا قیامت آسی اور سر تے آ چکی ہے، اج ویکھو اندھاریاں تے جکھڑ ویکھو خدا دے عذاب نہیں تے ہو کیڑی چیز ہے، بدل آوے ہا محمد رسول اللہ سکون تے نین باندے ہوندے، کمرے چ داخل ہوندے ہیں، وت پیر ایک پیر اندر ہوندا تے ایک پیر اوتے ویندے ہیں، وت ہٹ کے پیچھے اللہ کول معافیا منگدے، یا رسول اللہ پائے تھی وہ لادا کہدا کیویں باوا تو پتہ نہیں اللہ جان دے میری امت نال اللہ کرو گے۔ ہائے اج ویکھ ساڈے اوتے طوفان پہ آندے، سکی دھی ہے سکی ماں تے سرداری پہ کرے دی، پوتر ہے پیو تے سرداری پیا کرے دا ہے پیا، اے سارا نظام اجڑا کھڑے، بھیڑ دا حیا کوئی نہیں، دھی دا حیا کوئی نہیں، ماں پوتر دا حیا کوئی نہیں، بھجائی بہن دا حیا کوئی نہیں۔ دسو قیامت نہیں تے اور کیڑی چیز ہو سی، اور کدا قیامت دی تیاریاں ہو سن تو بار بار قرآن دے ایک طرف للناس حسابهم هم فی غفلۃ معرضون، دنیا مت بھی راز پہ کرے دی، قیامت سر تے چلی کھڑی ہے بھائی، دادنی لوگ اکھی نال کوئی چیز ویتے بھی ان تے گواہی حق دی دیون واسطے تیار کوئی نہیں۔ اج خدا دی آفت ایو جے عذاب آ چکے، اتنا نقصان کرن والے دا لوگ نقصان نہیں کریندا جتنا کوئی حق گواہی دے تے اودے دشمن بن ویندے، آخر اس تو وڈا ہور عذاب خدا دا کہڑا ہو سی، ایو خدا دا عذاب ہے۔ اور کیویں خدا ذلیل تے خوار کرے سی، ایویں ذلیل تے خوار کرے سی، انہاریاں نال مرے سی، عذاب چکھڑ گھول کے مرے سی، تباہ تے برباد کرے سی، اولے بھیج کے کرے سی، فصل تباہ کرے سی، ذلت کرے سی، سکون اٹھا دے سی، اے ساریاں اج تباہیاں تے بربادیاں ہو دیا پین، اکھی نال ویدے بھی کھڑے ہیں، اکھے مردے بھی پین، غسل دے دے کھڑے ہیں، جنازے بھی پڑھ دے کھڑے ہیں، سب کچھ ہون دے باوجود اج ویکھنا چاہیے ساری پھپھری اجاں تک بھی نہیں پئی کمدی، ایڈی بدماش بن چکی ہے۔ وہ دی وجہ کہہ رہی ہے گناہ اتنے کر چکے ہیں، ساڈے دل میل ہو چکے ہیں، زنگ جویں لوہے تے چڑھ ویندے، سارے لوہے دے اوتے جدا زنگ چڑھا وجے بھاویں 10 کلو دی بالٹی بھی اوتے رنگ لا دیو تاں ہی پٹیج کے پرے وج ڈھاسی۔ اس گل نو شرک کفر اے کبیرہ گناہ سارے بدماشاں نے جڑے گناہ سارے سرے چڑھ چکے ہیں، آکھی تو نہ حیا رہے نہ عزت رہے تے نہ وہ چیز رہی۔ گل سمجھ آ دی تبدیلی نہ سنا انشاءاللہ، ہاں ایک گھر بن کے تو سب ایک ہی سکتے ہو، بے شک سورۃ الانبیاء دا بن کے مطالعہ کرے تو اللہ کیا گل تو وہ ہے جی اللہ آخری تھی، ہر گل بھی سن دے، سب کچھ سن دے باوجود ایک کھاتے چو لگ سی دوجے چو ٹپی ویدی ہوتی ہے،
سنن دے باوجود وسوی ہم یلعبون وسوی دنیا دے کھیل تماشے جو مست دنیا لاہیتن قلوبہم دل انہاں دے اے غافل ہو چکے کوئی نہ خدا دی گل انہاں دے دل تے باندھی ہے نہ کوئی رسول دی سنت انہاں دے دل تے باندھی ہے آخر دی وجہ کیڑی ہے وجہ یہ ہے کہ سارے گناہ اتنے سرے کا چڑھ چکے ہیں یہ کو گناہ ہی نہیں سمجھے دے تے ادھر دا ہی کوئی علاج ہے اللہ دے دربار سچے دل نال توبہ کرنا اللہ دے دربار سچے دل نال کے کرنا ایک آفتاب یا پہ کل آئیے یا نہیں یہ خدا دا عذاب ہے تو سوئے نہ سمجھو تو رحمت بسدی پئی ہے تے خدا دے عذاب دا تو کو پتہ ہے طریقہ اگر یہ جی موقع وجے تو تے ازانہ نہیں دی ہوں دیا لوگ قبرہ تے ازانہ دے کرے دے نوے نوے بیتا کرے دے ہے یہ جی موقع دے تے وضو کر کے مصلی سٹ کے خدا دے کو رویدا دعاواں منگی دین معافیاں منگی دین اللہ ساڈے گناہ معاف کر اسا گناہگار تے اسا ساڈے ادھر کیا چیز ہے اسا جڑی مسجد جو مست ہے اسی مسجد کے اندر اتنے مست ہے تو معلوم ہوئے تو اسا تو خدا کو گارنٹی کی دی ہوئی تو ساڈے اوتے تے ایک ککرا ہی نہ ڈھاسے تو اس گلو اپنی حالت کو چینج کرنا چاہیے بے نمازی ہے تو نماز کی کوشش کرے جھوٹ ہے تو جھوٹ کو چھوڑنے کی کوشش کرے کوئی تہمت باز ہے تو کوئی تہمت بازی چھوڑنی چاہیے کوئی کسی کا حقوق زیادتی کرنا ہے تو وہ اپنے حقوق چھوڑ دے کوئی داڑھی کو کترانا لے تو تو کیچی ہٹا کے دے کوئی اور حرکات گندے ہیں تو وہ اپنے غلط سوارے کوئی پتہ کوئی نہیں قیامت صرف تے کسی ٹائم بھی وجہ بھج سکتا ہے تے جے خدا دا عذاب آ گیا وا توبہ کرنا نہ پاوے پھر اور کیوں نہ کرے اگلے بتیاں دے کے مار چھوڑے دے والا بچن دی امید کوئی نہیں ہوتی اللہ پاک محفوظ رکھے اور اللہ پاک عمل کرنے دی توفیق عطا کرے قرآن و سنت